آج کی اس پیاری محفل کے ہمارے معزز مہمان محترم جناب فضیلت الشیخ حضرت مولانا پروفیسر قاری سمیع اللہ عادل صاحب ہمارے دلوں کو قرآن و حدیث سے منور فرمائیں گے۔ محترم جناب پروفیسر قاری سمیع اللہ عادل صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونصلی علی رسولہ الکریم۔ اللہم صلی علی محمد النبی الامی وعلی آل محمد۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قال انی اعلم ما لا تعلمون۔ اللہ رب العزت دا بے حد احسان اور فضل اور اس دی رحمت ہے کہ اللہ رب العزت نے سانو سارے دین دی کوئی بات سنان واسطے اس خوبصورت مقام تے جمع فرمایا۔ دعا ہے کہ اللہ رب العزت اس محفل نو سجانے والے ساڈے پیارے بھائی محترم جناب قاری محمد عبداللہ رفیق صاحب حافظہ اللہ و تعالی جنہاں نے بہت ہی محنت اور لگن دے نال جامعہ فہم القرآن للبنات دا افتتاح دے موقع تے اے پروگرام بنایا۔ بڑی دلی خوشی محسوس ہوئی جامعہ نو دیکھے ہے۔ دعا فرماؤ کہ اللہ رب العزت اس جامعہ نو محترم جناب قاری صاحب دے اجداد اور انہاں دی نسلوں تک صدقہ جاریہ بنائے۔ محترم جناب قاری محمد عثمان گجر صاحب لیکچرار مشرق سائنس کالج جو کہ الحمدللہ تشریف فرمان ہے، انہاں دی تشریف آوری انہاں دی محبت اللہ رب العزت قبول فرمائے۔ میرے بھائیو، اللہ رب العزت نے حضرت انسان دی تخلیق فرمائی تے اس تو قبل مشورہ فرمایا اور مشورہ فرشتیاں دے نال فرمایا اور اس انداز نال فرمایا کہ انی جاعل فی الارض خلیفہ، کہ میں اپنا انسان نو خلیفہ بنا کے بھیجنا چاہنا۔ خلیفہ دا معنی نائب ہے، اور نائب تو مراد او معنی نہیں کہ جو ملحد لوگ اعتراض کردیا ہویا قرآن دے اوپر کہ اللہ دا نائب لیندے نے، اے معنی نہیں۔ خلیفہ اس نو کیا جاندا ہے کہ جو اپنے جس دا خلیفہ ہے اس دے حکم نو نافذ کرے۔
انسان دنیا تے اللہ دا خلیفہ ہے، اس تو مراد یہ ہے کہ اللہ رب العالمین دے احکامات نو انسان اس زمین دے اوپر نافذ کرے، اور جس مقصد واسطے اللہ نے حضرت انسان نو بنایا اس مقصد نو پورا کرے اور لوگاں نو بھی اس دی تبلیغ کرے۔ اور اس سلسلے دے واسطے اللہ رب العزت نے جس وقت حضرت آدم علیہ السلام نو بھیجیا تو ساتھ ہی کعبۃ اللہ نو بھی زمین تے جس جگہ تے کعبۃ اللہ اوتے اللہ دا گھر بیت اللہ بنایا گیا۔ کئی مختلف روایتاں ہوندیاں نے کہ سایہ رکھیا گیا، پھر انہاں بنیاداں تے بیت اللہ نو تعمیر کیتا گیا۔ تو اللہ رب العالمین نے ذرا غور کرنا اس بیت اللہ دے بارے کی فرمایا، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ فرمایا کہ اساں جیڑا اللہ رب العالمین فرماندے نے دنیا دے اتے اپنا پہلا کر بھیجیا او مکہ شہر دے اندر ہدی للعالمین، لوگاں دے واسطے او ہدایت دا مرکز ہے، لوگاں دے واسطے ہدایت دا مرکز ہے۔ اللہ رب العالمین نے بیت اللہ نو ہدایت دا مرکز بنا کے لوگاں دے سامنے پیش کیتا ہے کہ جتوں لوگ دین دی رہنمائی حاصل کر دینے، جتھے لوگ آ کے تے دین دے مطابق زندگی گزارن والیاں گلاں نو سکھ کے جان دینے۔ بیت وضع للناس للذی ببکۃ مبارکا، او مبارکر بیت اللہ مکہ دے اندر کیڑا مکہ جنوں اللہ رب العالمین نے لوگاں دے واسطے عظمت والا بنا دیتا ہے، شان والا بنا دیتا ہے۔ تے ہے کتے وے عرب دے نظارے رب وکھرے بنائے نی، منگو دعاواں مولا سب نو وکھائے نی، عرب دے نظارے رب وکھرے بنائے نی، خانہ کعبہ اوتھے نالے مدنی ڈیرے لائے نی، منگو دعاواں مولا سب نو بلائے نی۔ آؤ اللہ رب العالمین نے ہدایت دا مرکز بیت اللہ نو بنایا کہ لوگ اتوں آ کے ہدایت دا علم سکھ دیتے سکھان دے، ایک دوسرے دے کولو علم حاصل کر دے، اور دنیا کائنات دے لوگو زندگی گزارنے والو او زندگی گزارن دا اصول تے اسلوب سکھنا اونا مراکز دے کولو سکھیا جائے گا جنہاں نو اللہ رب العالمین نے ہدایت دا ذریعہ تے رستے دے طور تے بیان فرمایا ہے۔ سب تو پہلا کر بیت اللہ پاک پیغمبر علیہ السلام مدینہ طیبہ ہجرت کر کے چلے گئے، جتھے آپ علیہ السلام دی اونٹنی سواری بیٹھے، آپ علیہ السلام نے اس جگہ تے مسجد دے واسطے جگہ خریدی، نال بیت صفا دار الصفا دا قیام فرما دیتا کہ جتھوں آ کے لوگ دین دا علم حاصل کرن تے دین دا علم سکھن۔ اللہ رب العالمین دے پیارے پیغمبر علیہ السلام نے جس وقت مدینہ طیبہ ہجرت کر کے چلے گئے، مولانا عبدالجبار طائب صاحب میرے استاد بھی نے انہاں دے شفقت
دے اندر اساں تعلیم حاصل کیتی حفظ دا آغاز انہاں دے سایہ شفقت چ کیتا دعا ہے کہ اللہ رب العالمین انہاں دیا محبتاں شفقتاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اسی انہاں دا صدقہ جاریاں اللہ رب العالمین انہاں دی جڑی ساڈے نال محبت سی وہ بھی قبول فرمائے تے ہن جڑی سانو انہاں نال محبت ہے اللہ پاک قبول فرمائے اللہ رب العالمین دے پیارے نبی نے رہائشاں دا پہلے انتظام نہیں فرمایا جڑے صحابہ ہجرتاں کر کے گئے انہاں نے بھی پہلے اپنی رہائشاں دا بندوبست نہیں کیتا سب تو پہلے مسجد نبوی دی بنیاد رکھے نال تعلیم واسطے مدرسے دا قیام فرمایا محترم پائی کاری عبداللہ صاحب نے بھی اوہی میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت عمل کیتا ہے اپنے گھر دا پہلے بندوبست نے کیتا پہلے دنیا دے واسطے رہنمائی دے واسطے مرکز قائم کر دیتا دعا فرماؤ اللہ رہندی دنیا تک ایک مرکز نو قائم تے دائم رکھے اور اللہ رب العالمین نے جننے بھی نبی بھیجے انہاں ساریاں دی آمد دا مقصد بھی یہی کہ ان انبیاء لوگاں نو ہدایت دا رستہ دس دین میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا دے اتے آئے اللہ رب العالمین نے اعلان فرما دیتا اللہ فرما دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ فرمایا اللہ نے مومنہ دے اتے احسان فرما دیتا ہے اللہ رب العالمین نے ان دنیا دے اتے بندے نو انعام عطا فرمائے انہیاں نعمتاں دے نال نوازیا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا فرمایا میں انہیاں تواڈے اتے اپنیاں نعمتاں دا نزول فرمایا اگر تسی انہاں نعمتاں دی گنتی کرنا چاہو انہاں دا شمار کرنا چاہو تے شمار نہیں کر سکدے پر اللہ نے کسے بھی نعمت دا احسان نہیں جتلایا تے جدو پاک پیغمبر علیہ السلام نو بھیجیا اللہ فرماندے نے من اللہ علی المؤمنین اسا مومنہ دے اتے احسان فرما دیتے دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان ایک قرآن محمد دجا تے سرور اچیاں شان ایک قرآن محمد دجا تے سرور اچیاں شان اور رل جاؤ قرآن حدیثی لوگوں آؤ پگ ڈڈیاں چھڑ دو قرآن والا آ جاؤ پیارے پیغمبر علیہ السلام دے سنت والا آ جاؤ اپنا لڑ انہ دے نال لالو آؤ رل جاؤ قرآن حدیثی تے رحمت چڑیاں لائیاں انہ دعا دا دامن پھڑیاں انہ دعا دا دامن پھڑیاں تے رحمت چڑیاں لائیاں
میرے پاک پیغمبر علیہ السلام آئے نے اللہ فرماندے نے اسا مومنہ دے اتے احسان فرما دیتا ہے اللہ احسان کس انداز نل فرما دیتا ہے فرمایا من انفسہم یتلو علیہم اسا اینا دیاں جاناں دے وچوں اینا دے اندر اپنا رسول بھیج دیتا او دیاں ڈیوٹیاں ملا دیتیاں یتلو علیہم آیات او آ کے اینا دے اندر آیتاں دیاں تلاوتاں کر دینے او آجو زکیم تے اینا لوگاں دا تزکیہ فرمان دینے اینا نو شرک دیاں پلیتیاں تو پاک کر دینے اینا نو شرک دے اندیریاں تو پاک تے صاف کر دینے او آجو زکیم گناہاں تو پاک تے صاف رہن دی تلقین کر دینے او آجو زکیم اینا دے دلان دے وچو گمراہیاں نو پاک تے صاف کر دینے او آجو علمہم الکتابا او اینا نو کتاب دا درس دین دینے او آجو علمہم الکتابا او کتاب دا علم اینا نو پڑھان دینے ویکھنا رب العالمین نے فرمایا کہ اسا مومنہ تے احسان فرمایا کہ آکے او کتاب و حکمت دا قرآن و حدیث دا قرآن و سنت دا لوگانو علم دین دینے درس دین دینے اور اینا نو پڑھان دینے سمجھ اے آئی کہ اللہ رب العالمین نے پیارے پیغمبر علیہ السلام نو پیجے ہے معلم بنا کے پیجے ہے مدرس بنا کے پیجے ہے خدا دی قسمیں او خوش قسمت لوگ نے جنہاں نو اللہ نے انبیاء علیہ السلام دا پیشہ عطا فرمایا او معلم بن گیا کدھرے معلم دی صورت دی اندر آج بھی سانو محترم عبدالجبار طائب صاحب نظر آ رہے ہیں کدھرے عثمان شاہ عثمان صاحب گجر صاحب نظر آ رہے ہیں کدھرے حافظ عبداللہ رفیق صاحب لیکچرار مشرق سائنس کالج نظر آ رہے ہیں اللہ رب العالمین نے اللہ منصب عطا فرما دیتا ہے اور پاک پیغمبر علیہ السلام نے بھی فرما دیتا کہ لوگو العلماء ورثۃ الانبیاء علماء انبیاء دے وارثنے کی مطلب کہ دنیا دی انبیاء دی وراثت نہیں انبیاء دی وراثت دین ہے اس دین نو بیان کرنے والے پڑھن پڑھان والے علماء نے اللہ فرماتے ہیں یتلو علیہم آیاتی اسا اپنے نبی نو پیجیا مدرس بنا کے پیجیا معلم بنا کے پیجیا استاد بنا کے پیجیا تے کی سبق دے رہے ہیں واجو علمہم الکتاب والحکمہ اور رب کبریادی قسم ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے علم دیتا ہے قرآن دا علم دیتا ہے حدیث دا علم دیتا ہے آؤ لوگو اگر ہدایت رہنمائیت قرآن اندر ہے پیارے پیغمبر علیہ السلام دے فرمان اندر ہے جن نے قرآن نو چھڑ کے حدیث نو چھڑ کے ادھر ادھر دی دوڑ لگا دیتے اس نے سیدھے رستے نو چھڑ دیتا اگر میں کہہ دوں گمراہی وال ٹور پیا تے اے بات غلط نہیں ہوئے گے اللہ تے افضل جیڑا سارے خدائی تھی تھم ہنانا رویا جس دی جدائی تھی کافر کلمہ پڑیا دل دی صفائی تھی نام محمد والا کامل جیٹھار دا نام محمد والا پاک پیغمبر علیہ السلام نے کافران دے سامنے بیان کیتا ہے تے قرآن دی تعلیم نو بیان کیتا ہے حدیث نو اپنی نو لوگان دے سامنے رکھے ہے او لوگ جیڑے کھلے گمراہی دے اندر سن وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ
مبین۔ اللہ فرماندے نے ایدے تو پہلے تسی کھلے گمراہی دے اندر سو، میرے پاک پیغمبر علیہ السلام نے انہاں نو قرآن دا علم دیتا، حدیث دا علم دیتا۔ جدو انہاں نے قرآن دا علم لیا، حدیث دا علم لیا، ہدایت دے ہوتے اس طرح آ گئے۔ اللہ پاک فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اللہ پاک نے انہاں ہستیاں نو معیار حق قرار دے دیتا۔ فرمایا تہاڈا بھی ایمان اودو ہی قابل قبول ہوئے گا جدو تسی بھی انہاں ورگا ایمان لے آؤ۔ کیوں جی شاید انہاں ایمان لے آندا کی چیز؟ قرآن، دوسری حدیث۔ قرآن تے حدیث تے ایمان لے آندا، اس طرح دے ہدایت یافتہ ہو گیا، چل دے زمین تے نے اللہ ٹورا جنت دے اندر سنا رہی ہے۔ اس طرح دا ایمان لے آندا، مشورہ زمین تے دین دے نے رب قرآن بنا کے سونے محمد تے نازل فرما دین دے۔ اس طرح دا ایمان لے آندا، او دوران دے گھوڑے نے اللہ انہاں دے گھوڑیاں دیا قسمہ اٹھا دین دے۔ سبحان۔ اس طرح دا ایمان فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ تو میرے بھائیو، اے مدارس انہاں دی ضرورت اس قدر ضروری ہے۔ اللہ پاک نے انسان نو بنایا نا، آخری بات کرنا فرمایا ثُمَّ سَوَّاهُ وَنَفَخَ فِيهِ مِن رُوحِهِ وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ۔ اسا انسان نو بنایا، روح دے اندر پھونک دیتی، وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ، فرمایا کن بھی دے دیتے، اکھاں بھی دے دیتیاں، تے دل بھی۔ ہن ذرا غور کرن دی بات ہے، دل اللہ نے ہڈیاں دے پنجرہ بنا کے پھر گوشت دا اتے غلاف چڑھا کے او دے اندر مضبوط کر دیتا۔ کیڑی چیز ہے جڑی او دے تے اثر کر دی ہے؟ اے کن تے اکھاں، فرمایا اے اساں دے دیتیاں نے، کناں نال سن دے جاؤ، اکھاں نال ویکھ کے پڑھ دے جاؤ تے دل اتے اثر کردا جاؤ۔ علماء دی کھیب موجود ہے۔ اللہ پاک نے قرآن نو نازل کتے کیتا ہے؟ سونے نبی پاک دے دل دے اتے، تے محفوظ بھی کتے کیتا ہے؟ دل دے اندر۔ قرآن اثر کردا ہے تے دلاں تے کردا ہے، قرآن دلاں تے اثر کردا ہے۔ لیکن فرمایا ذرا غور کرنا، روح پھونکی، اس دے بعد فرمایا سا کن دیتے، اکھاں دیتیاں تے دل۔ اللہ پاک روح کنے بھیجی تے دی خوراک بھی کنے بھیجی؟ اے جسم ہے نا، جسم یہ دی خوراک زمین تو، کیونکہ مٹی تو بنے ہیں۔ کتوں بنے ہیں؟ مٹی تو بنے ہیں۔ اے روح اللہ دی طرفوں میں، تے دی خوراک بھی اللہ نے بھیج دی تھی۔ بنی اسرائیل من سلوہ اللہ نے عطا کیتا، کھا رہے ہیں لیکن اگتا گئے۔ وجہ کی؟ کیونکہ جسم مٹی تو بنے ہیں، تے دی خوراک بھی جسم وہی ایکسیپٹ کردا جڑی مٹی تو زمین تے۔ طبیعت نے انہوں قبول نہیں کیتا، جسم مٹی دا قبول نہیں کیتا۔ انہیں کہہ دیتا سانو یہ نہیں چاہیے، سانو وہ چاہیے جڑی مٹی چوں نکلے۔ تے جدو روح اللہ والی ہو جائے تے پھر اے روح اللہ دے احکامات تو ہٹ کے کوئی انہوں چیز آئے تو متاثر کر دیں دی۔ یہ بھی گل ہے، کیوں جی؟ شاید پاک پیغمبر علیہ السلام بچپن ہے، بکریاں چرایا کر دے۔ ایک دن اپنے ساتھی نو کہن لگے کہ یار میرا دل کردا ہے میں بھی جا کے مکے دی رونق ویکھا، تو میری بکریاں دا خیال کر۔ نبی پاک آئے، مکے دے اندر داخل ہو رہے ہیں، مکے دے اندر ایک شادی سی، اتنے ڈھول ٹمکا ہو رہا، پاک نبی دے کناں دے اندر آواز پئی تے نبی پاک بے ہوش ہو کے زمین تے ڈگ۔ ساری رات اتنے پے رہے، جنی دیر تک یہ آوازاں چل دیا رہیاں، پاک پیغمبر علیہ السلام اتنے پے رہے۔ وجہ کی؟
یہ روح نو جس چیز دا عادی کر لو گے اس چیز دی عادی ہو جائے گی. روح دی غذا جو چیز بنا لو گے روح اس چیز دی. میرے پاک نبی دی روح انہاں چیزاں دی عادی وہ متاثر ہو گئی. آپ بے ہوش ہو گئے, دن چڑھیا اٹھ کے چلے گئے واپس. دوسرے دن پھر آئے, پھر اسی طرح مکے دے اندر شور, آپ دیا کنا چ آواز پئی, آپ پھر بے ہوش ہو گئے. دن تک اتھے ہی آپ پہ رہے. وجہ کس کہ آپ دی روح انہاں کماں دی عادی, آپ دے کان انہاں چیزاں دے عادی. جدو اسی بھی اپنی روح نو اپنے کناں نو جس چیز دے عادی بنا لیں گے اسی چیز نو پسند کرن گے. اگر اسی روح نو بے حیائی, فحاشی, اریانی, لغو انہاں چیزاں تو دور کریں گے, ساری روح بھی انہاں نو پسند نہیں کرے گی. اللہ کے دعا ہے اللہ جو سنیا سنیا سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بھائی دعا خصوصی طور تے فرماؤ ماشاءاللہ ساڈے بھائی حافظ عبداللہ صاحب دی اور انہاں دی اہلیہ محترمہ دی یہ محنت ہے کہ اس مقام تے اے دین دا ادارہ قائم ہویا اللہ دی رحمت نہ, تو انہوں اللہ دی ذات پاک مزید کامیابیاں کامرانیاں عطا فرمائے. اتھے دین دیاں رونقاں اور دین دی بہار اللہ پاک لگا دے. ٹھیک ہے, اس ادارے دی سنگ بنیاد ساڈے محترم بھائی محمد اصغر صاحب, اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے. انہاں بڑی محبت نال بڑے پیار نال اپنی بیٹی واسطے اس جامعہ دی بنیاد رکھی کہ میری بیٹی اس مقام تے اللہ دا قرآن پڑھائے گی, دین دی بات سنائے گی اور دین دی فضا پیدا ہوئے گی. میرا یقین ہے انشاءاللہ کہ اس مقام تے قرآن پڑھیا جائے گا, حدیثاں پڑھیاں جان گیاں اور دین دی جڑی بھی بہار لگے گی ادا اجر تے ثواب اللہ تعالیٰ ساڈے محترم بھائی محمد اصغر صاحب اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں فرمائے, انہاں نوں بھی ادا اجر عطا فرمان گے. اور بھائی عبداللہ صاحب انہاں دی اہلیہ واسطے بھی یہی دعا گو ہاں کہ اللہ انہاں نوں اپنی رحمت فرما کے اولاد نرینہ دی نعمت نال بھی نوازے, جڑیاں کمیاں نے اللہ پوریاں فرمائے اور اللہ اس مقام تے دین دی بہار پیدا فرما کے اس ادارے نوں اتھوں دے علاقے واسطے منارہ نور بنا دے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم السلطان. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم السلطان. اللہم لک الحمد کلہ ولک الشکر کلہ. اللہم لک الحمد کلہ ولک الشکر کلہ وإلیک یرجع الامر کلہ. یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہم ارحم احوالنا ولا تنظر الى سوء اعمالنا. اللہم یا فارج الہم ویا کاشف الغم فرج ہمومنا ویسر امورنا واشف مرضانا وارحم موتانا. فرج ہمومنا ویسر امورنا واشف مرضانا وارحم موتانا. انک سمیع قریب مجیب الدعوات. انک سمیع قریب مجیب الدعوات. اللہم انصر الاسلام و اہلا. اللہم اعز الاسلام و اہلا. یا حی یا قیوم برحمتک نستغیث. اے اللہ کریم اپنی رحمت فرما کے اج دی اس تقریب نو پروگرام نو اللہ اپنی بارگاہ وچ قبول و منظور فرما. اللہ اس ادارے نو اپنی رحمت فرما کے کامیابیاں کامرانیاں نصیب فرما.
اللہ اپنی رحمت فرما کے ساڈے فوج شدگان واسطے اجر و ثواب دا ذریعہ بنا۔ اللہ تہاڈی رضا واسطے، تہاڈے دین دی محبت واسطے ساڈے بھائی عبداللہ صاحب انہاں دی اہلیہ محترمہ ساڈی بیٹی نے یہ پروگرام دی بنیاد رکھی۔ اللہ کوئی دنیا دا لالچ نہیں، کوئی دنیا دی یا اللہ تما نہیں، تہاڈے دین دی محبت، تہاڈے دین دے پیار دا اللہ پاک یہ منہ بول دا ثبوت ہے۔ اللہ اپنی بارگاہ یہ محنت نو قبول فرما لو۔ اللہ دنیا آخرت دے اندر دا اجر نصیب فرمائے۔ اللہ دا اجر دنیا تے بھی آخرت چ بھی قبر حشر چ بھی نصیب فرمائے۔ اللہ اج دے پروگرام چ جو کچھ سنیا سنایا اپنی بارگاہ چ قبول فرما لو۔ الہ العالمین اپنی رحمت فرما کے فضل فرما کے ساڈی نجات دا ذریعہ بنا دیو۔ اللہ دنیا آخرت دیاں عزت عظمتاں نصیب فرما دیو۔ اللہ دنیا آخرت دیاں عزت عظمتاں نصیب فرما دیو۔ اللہ اسی خطا کار بندے، سیاہ کار بندے، گناہ گار بندے، پاپی بندے اللہ تیرے اگے منت کرنے ہیں، ترلا کرنے اللہ اس مقام تے دین دی بہار، دین دی فضا پیدا کر دیو۔ الہ العالمین دین دیاں رونقاں لگا دیو۔ اللہ ایتھے پڑھن والیاں بیٹیاں بچیاں ساڈیاں اللہ اپنی رحمت نال دین دیاں عالمہ بنا کے، اللہ نیک سیرت اللہ اپنی رحمت بنا کے دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہ جنہیں ساڈے فوج شدگان دنیا تو چلے گئے، ساڈے عزیز و اقربا جنہ دے والدین ساڈے وچوں چلے گئے نے، اللہ انہاں دے والدین نو کروٹ کروٹ جنت چ اعلیٰ مقام نصیب فرما۔ اللہ اپنی رحمت فرما کے جنہیں ساڈے بیمار نے اللہ شفا کامل عاجلہ نصیب فرما۔ اللہ جڑے بے اولاد نے، اولاد دی نعمت تو محروم نے، اللہ تواڈے خزانے وچ کوئی کمی کوئی نہیں، اللہ تواڈے خزانے وچ کمی کوئی نہیں۔ تواڈا فرمان ہے یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء ذکور۔ اللہ بیٹیاں دے بیٹیاں دے خزانے ہیں تواڈے کول نے، ہر چیز دے مالک ہو۔ اللہ اپنی رحمت فرما کے جنہ گھراں دے اندر ایک کمیاں نے اللہ پوریاں کر دیو۔ اللہ اپنی رحمت فرما کے اپنا فضل فرما کے بے اولاداں نو نیک اولاد دی نعمت نواز دیو۔ اللہ ساڑیاں اولاداں نو نیک نمازی فرما بردار بنا دو۔ اللہ کریم دین دی، قرآن دی، حدیث دی محبت والے بنا دیو۔ یا اللہ اپنی رحمت فرما کے فضل فرما کے اے اللہ ساڑیاں غلطیاں خطاواں تو درگزر فرما۔ اللہ جڑے جان بجھ کے گناہ کر بیٹھے، خطاواں کر بیٹھے، اللہ وہ بھی معاف کر دیو۔ اللہ جڑیاں غلطیاں بھلیکھے نہ بھول کے ہو گئی، اللہ وہ بھی معاف کر۔ اللہ تہاڈا فرمان ہے، حدیث قدسی ہے کہ اگر میرا بندہ زمین تو لے کے آسمان دے کناریاں تک گناہ لے کے آئے تو مینوں پکارے، اللہ جی تہاڈا فرمان ہے غفرت لک ولا ابالی، میں بندے دے سارے معاف کر دیا، مینوں پوچھن والا کوئی نہیں۔ اللہ تو ساڈا بادشاہ ہے، عرشاں دا بادشاہ ہے، ساری کائنات دا بادشاہ ہے۔ اللہ اپنی رحمت نہ معافیاں عطا کر دو، اللہ معافیاں عطا کر دو۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہ ساڑے فوج شدگان نو بھی معاف کر دیو۔ اللہ اپنی رحمت نہ ساڑے بیماراں نو شفا دے۔ کنے ساڑے بیمار نے اللہ کریم دوائیاں کھا کھا کے تنگ آئے نے، اللہ نہیں بیماری جا رہی، اللہ پاک تواڈے حکم دی ضرورت ہے، کن فیکون دے مالک ہو۔ اللہ اپنی رحمت نہ ساڑے بیماراں نو شفا دے دے، اللہ ساڑے بیماراں نو صحت دے دے۔ اذهب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللهم لا تدع لنا ذنبا الا غفرته ولا عيبا الا سترته ولا هما الا فرجته ولا دينا الا قضيته ولا مريضا الا شفيته ولا مريضا الا شفيته ولا ضالا الا هديته ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولا صلاحا الا قضيتها يا ارحم الراحمين، یا ارحم الراحمین۔
اللہم انصر الاسلام والمسلمین، اللہم اعز الاسلام والمسلمین۔ اللہ پوری دنیا تے مسلمانوں دی مدد کر، اللہ مظلوم مسلمانوں دی مدد کر، اللہ غزہ دے فلسطین دے مظلوم بچے، اللہ انہاں دیاں ہاواں، اللہ انہاں دیاں سسکیاں نہیں سنیاں جاندیاں، اللہ انہاں تو ازمائش ٹال دیو، اللہ انہاں دا کوئی فرسان حال نہیں، اللہ انہاں دی مدد فرما دیو، اللہ مدد فرما دیو۔ رب العالمین عالم اسلام دی مدد فرماؤ، اللہ دنیا دے یہ دہشت گرد امریکی اسرائیلی بے ایمان، اللہ انہاں دیاں حکومتاں نوں تباہ و برباد کر دیو، اللہ انہاں دے ٹکڑے ٹکڑے کر دیو، اللہ فلسطین دے مظلوماں دی مدد فرماؤ، اللہ جتھے جتھے ساڈے مسلمان مظلوم نے پوری دنیا دے اللہ مدد فرما دیو۔ اللہم انصر الاسلام والمسلمین، اللہم اعز الجہاد والمجاہدین الذین یجاہدون فی سبیلک فی کل مکان، رب اغفر ورحم وانت خیر الراحمین، رب اغفر ورحم وانت خیر الراحمین۔ اللہم انی اسألک انی اشہد انک انت لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ذا الجلال والاکرام یا ذا الجلال والاکرام، الہ الحق آمین، الہ الحق آمین۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على حبيبنا محمد وعلى آله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين۔